دور کردا میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے دور پہنچاندا میں سو جاندا یوسف نوں ڈونگے کنویں چ کڈ کے مصر دے تختاں تے دور بٹھاندا میں سو جاندا تے یہ 40 سال کے بعد مردانہ دور دیندا میں سو جاندا ایوب نوں 18 سال کے بعد شفاوا دور دیندا میں سو جاندا زکریا نوں 120 سال دی عمر چ یحییٰ دور دیندا او دے کول منگ آدے میں سو جاندا نبیاں دے دکھڑے کون سندا میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں گاواں چ کون سندا میں سو جاندا حاجرہ بے قراری دیاں کون سندا میں سو جاندا ابراہیم دی جگہ نوں ٹھنڈا کون کردا میں سو جاندا